اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. بسم اللہ الرحمن الرحیم. دعائے مالک اج دے این اوکھے دین دا صدقہ پاک ذکر دا صدقہ ذکر دے وارث دا ہونے ظہور فرما. گرمی ہے تواڈا بہ وجنی بہونی عبادت تے دعاواں تے میں ذمہ ہی ہن تے ڈھیر منگنی ہن، پر پہلی دعا میں او منگی ہے جڑی منگن ہر مومن تے اوجب ہے. جڑا مومن ہے او کو 12ویں دا انتظار ہے. تے پہلے ہی واسطے منگیم جو حکم ہے اپنے واسطے کوئی دعا منگنی ہوئے تو پہلے 12ویں دے ظہور دی منگی کرو. یہ دکھاں دا ڈی ہے تو تسا دکھ سونا نہ ہو. تواڈے بزرگاں دی وقت انہاں دے بزرگاں دی زندگی تھیں رومن تے گزری. تے میں ہکا گال کرے ساں دکھ مکنے اوہلے ہن جنہ 12ویں دا ظہور ہونے. تو سونا رنے ہو سونے انداز نال میرا بھیرا پڑھ گئے، پر یاد دیواد چھوڑا جنہ دکھاں تے تساں پانی رنے ہو 12واں رات بیٹھا رنے. تو کوشش کیتی کرو ہر ویلے مجلس وچ نماز وچ پہلے بھی تے آخر تے بھی 12ویں دے ظہور دی دعا منگی کرو. بدلا تو اوہلے ہونے جنہ ظہور ہونے. تے تواڈے واسطے اپنے سمیت ہر مومن واسطے پہلی دعا واتیہ منگسا مالک ساکویں قابل بنا اساں امام دے متھے لگ سوں. مالک عداداراں دا پاک صفحے عداد ٹرایا اپنی بارگاہ چ منظور فرما. جتنے قدم چاہ کے ذکر سنا نین ہر قدم دے بدلے اجر عطا فرما. آمین فارحہ کو مالک انہاں دیاں پریشانیاں دور فرما. مجلس دا ثواب جنہ ای مخصوصی دی بنیاد رکھی مالک جنہ جنہ حصہ لے انہاں دے جتنے مرحومین ٹر گئے انہاں دے روح کو پہنچا. میرے مرحومین انہاں عداداراں دے مرحومین دے درجات بلند فرما. ای مشن تے قائم رہن دی توفیق عطا فرما. کہیں کو رزق دی کمی ہے حسین بادشاہ دے خزانے چ اتنا رزق دے اپنی زندگی چ کداں وہ کہیں دی محتاج نہ ہو. کوئی اولاد واسطے سکھ دے اولاد نرینہ عطا فرما. دھی اللہ ہونی مہنا نہیں ہوندا جو توارے نبی بھی اللہ کل دھی منگی ہے.
باقی یہ فطرت ہر مجلس تے مومن ذاکرین کل دعاؤں منگوین بزرگاں کل دعاؤں منگوین پتر واسطے منگوین تے میں تو یہی دعا کرے ساں کوئی پتر واسطے سکھدا ہے تو مالک حسین بادشاہ دا ماتمی عطا فرما. باقی جتنے بیمار ہیں اسرار حسین صاحب اچھا بھائی جتنے مومنین بیمار ہیں مالک اون بیمار دا واسطہ ہی جیڑا غیرت دا مریض اسا واسطہ دے کے منگانا لے لوگ ہیں جیڑا کربلا تو شام تک پھپھی دے برکے کو رت روندہ ریا جیڑا 40 سال رت روندہ ریا سید سجاد دی بیماری دا صدقہ مالک بیماروں کو صحت کاملہ عطا فرما عزاداری شوق فرما زواری شوق فرما مالک ہر مومن کو ہر سال 14 دا دوار بنا. باقی جتنی دعاواں میرے ذمہ یہ جتنی ہے بیٹھے نے عزاداراں دے ذمہ کہیں لئی ہیں مالک نیک دعاواں قبول فرما تے دل دی دعا ہے جڑی میں ہر منبر تے منگدا رہنا مالک اے ذکر اے عزاداری انہاں دیاں نسلاں چ آباد فرما. باقی جڑی پہلی دعا وہی آخری دعا سارے امام دا ظہور فرما. اللہم وعدہ وفا ہو گیا توانیاں زیارتاں ہو گئیاں میں تو تقریباً پہلی مجلس ہی این دھرتی تے پڑھی تے توانیاں دعاواں دا میں ذاکر ہاں انتظار نہیں کراونا جو میں زحمت دیونا لا ذاکر نہ گرمی ہے پر کربلا تو ڈھیر نہیں پانی پی سکدے ہو تواڈے تے پابندی نہیں تے میں چساں دا ذکر کرنا بھائی علی رضا میرے تو پہلے سونے انداز نال پڑھ گئے تے ان دی شادی پڑھ گئے جن دی شادی تے ماں خون دی مہندی لائی ان دے دکھ پڑھ گئے جے کو ماں برکاں چ پلیندی رہی اویں بھی آج دا نہیں این شاید محتاج نہیں جو کوئی پڑھے تے مومن رومن آج غریب الغربات دی شہادت دا دیا پر ان دے دکھ تا آخری جڑا ہو سی وہ اپنے وقت چ پڑھ سی. میں بابا شمیم شاہ جی جیڑا حکم ملے حکم مطابق کربلا دے شہید تا 72 ہیں تے وہ آخری کھڑے عزادار تک میں کو حکم لیتا نے ان دے دکھ سنا جیندی نہ سراندی دا پتہ لگدا کہیں کو تو سمجھ آئی گئی جیندی نہ پواندی دا پتہ لگدا ماں تگو لیندی رہی مکمل پتر نہ لباس تے سلام ہوئے کربلا دی ماں تے مقدمین پڑھتے رہنے ہیں جڑا حسین ٹکڑے دیتے ہیں نا بھرجائی کو پہلے ٹکڑے چاہیس ایک ٹکڑا چاویا حسین دے سر تو والا ویا بیا ٹکڑا چاویا وات سر تو والا ویا آلیہ بی بی پوچھے بھرجائی کے پہ کریں نہیں آدھی صدقہ بھیجام یہ دعا پہ منگنیاں شالا اے بچ پو انہیں لفظ دھرتی نہ سمجھے سی تو بات کون سمجھے سی
ڈا محرم دی رات چاندنا آجویں ڈوک چپڑا بزرگاں دی جو زندگی تھا گزری جی میں بزرگ پڑھتے ہیں ڈا محرم دی رات بھین تے بھرا دی کٹھے چھیکڑی رات چلو تبدیل کر کے چاہتا شاید میں 70 جلدی چاکھی شاید تک گرمی دا احساس زیادہ ہے این واسطے کہیں دے منہ چوہائے نہ نکلی ہوئے وات آدھا یو لفظ تبدیل کر کے آدھا تے وات دے دھاں کیڑا بندہ جن دے منہ چوہائے نہیں نکل دی میں آکھے ڈا محرم دی رات جیڑے رومن کو ثواب سمجھ دے ہو آلیا دے برکے دی چھیکڑی رات کو قرآن دکھا کے آدھی آئی دھمیں نہیں تائیں دھم پونے میڈے وسد باغ تے لٹ پہ وجنی بزرگ پڑھ دے رہنے ہیں ای رات کو حضرت امام حسین بادشاہ حصہ تقسیم کیتا تے تریجے حصے جو حسین خیمہ دا خفیہ چکر لے ہک خیمے چوانی کے بی بیاں دے حوصلے ودا لے دے اپنے آپ ہی چاہتا ہے میں کو فوجاں ویڑ گئی ہیں تو میرے نال ان چھوٹے چھوٹے بال دیکھاں تو آونیوں لالا آونیوں کیوں باندھے پر گئے دیکھاں تو صحیح دیکھاں بالاں علی ماں دی کیویں پہ نکل دی گئے کہتے ہیں عددار دا حق نہیں بندہ ہو بیرا ہے میرے تو بات پڑھنے ہونا تو سمیرو دیکھو یہ آئی دے دین دی قسم ہے میں ثواب سمجھ کی عدداران دے چہرے دیتا وہی مجلس دا ہی کو ماحول ہوندہ ہے تو ساں تا او عددار ہو جڑے جھولیاں تو سنن لگے ہو تو ساں ہی شاید خیال نہ رکھ سو تا کون رکھ سی آج تو ساں خیال رکھ سو تا کل توڑیاں نسلیں رکھ سیں حسین آدھا ہے یہ جو چھوٹے بالاں دی میری فوج ہے دیکھاں ماں دی کیویں پہ نب دیئے تے کوئی میں روڑ نہ آیا ہوئے تو میں نہ سننا تاریخ پڑھ کربلا دے میدان اچ کہیں ماں دا 13 سالان دا پترئی کہیں دا 10 سالان دا پترئی کہیں دا 9 سالان دا پترئی کہیں دا 5 سالان دا پترئی شیعہیں بہمیں سنیے دل تے حد رکھ کے آپ انصاف کریں حوصلے تے جرت دی حد نمک گئی عباس دے علم دی قسمیں جیڑی ماں دا 6 مہینہ دا پترئی نا او مائی چھوٹی جی تلوار پتر دے ہتے نہ پا کے آدھیے تیار راہیں کل قربانی دا دی ہوں تو حسین بادشاہ خیمہ دا خفیہ چکر لے جڑے خیمہ گاہ دیکھے ہو پہلا خیمہ ہے اس بھین دا تو نے گوئی دیوے جڑے ہوئے خیمے حسین لٹھے آلیہ سین دوہاں پتروں کو جناب اونو محمد کو مٹی تے بلھا کے سکے والا تے کنگھی دیں دی بیٹھی ہے تے پتروں کو آدھی بیٹھی ہے کل تو سا میدان ونجنے اے نہ سوچائے اساں امیر پیو دے پتر ہیں میں ہی واسطے تو کو پہلے پیڑے سیندیاں میں تو کو وطن تو امیر پیو دے پتر بنا کے نہ گھنئی میں گھنئیاں علی اکبر دا صدقہ میں صدقہ بنا کے بھیجنے پر تو سائیں میں نہ لوائے جعفر تیار دے پوترے ہو کائنات دے سب تو وڈے بہادر علی دے دوترے ہو
ایویں نہ لوائے ڈسائے سہی جو ساریاں رگاں چ کہندا خون نے نالے میرے کھیر دی لج رکھائے پکی جا لیو گردو نوا لیو بالا دن سا کو کھیر بخش میری سائنہ دیئے اونلے بخشے ساں جڑا لاشاں دیکھ ساں میرا وڈا برائیں اے لفظ میں اویں چاہ دھانی میں بابا پڑھدا رہندا تے میں کوشش کرے ساں ایڈا سجا کے پڑھاں جو توڑ تک ہکو دی امیار ہوئے اما کھیر بخش ماں دیئے اونلے بخشے ساں جڑا لہن دا سن ساں شہزادے آدن ہون نے بخشیں دی اما وقت دے دھی رہے تائیں آنکھیں نہ صدقہ بنا کے گھنیاں جڑا میدان ونیوں خیمہ دے در تے کھڑ کے دے دھی راویں اگر اکبر دی جاگیر دے اندر لہ ونیوں نما بنے میری نوکری چ کمی نہ ہو سی نہ کھیر دا حق بخشے ہن میں کو تساں نہ جاؤ بھئی جتنے آئے بیٹھے ہو بڑینیاں دے حوصلے دیکھ کے حسین خوش تھیا ہو سی نا بیرون یقیناً خوش تھے ہو سن بھاویں چھوٹے بال لینے میری فوج دے چھوٹے بالاں دے حوصلے بھی پہاڑاں تو بلند بابا مروم پڑھ دراندہ خوش تھی کہ اگھاں ٹرائے تے اگلا خیمہ ہے اس بیوہ بھر جائیدہ جان دے وینا جان دے وینا جڑے نہیں وے جان دے میں چلے سینا حسن دی بیوہ قاسم دی ماں جکو حسین آپ وی ماں سڈیندا حسین ڈٹھا ہی خیمہ دی وہ منظر اے ماں 13 سالاں دے پتر دا سر جھولی چ پاتی بیٹھی ہے تے جڑی پتر نال گلاں کیتی ہیں پتھر روپو میں تو توت بھی یاد آ رہے ہیں رخساراں تے بوسا دے کے آدھی قاسم 3 سال دا ہمیں یتیم تھییں 10 سال تری یتیمی کو گزر گئے این 10 سالاں دے عرصے میں تے کوئی یتیمی بجھن نہیں دیتی میڈا لال این 10 سالاں تک پیو دی لوڑ پئیے میں پیو بن گئی ہاں تک ماں دی لوڑ پئیے میں ماں بن گئی ہاں میں آج تک کچھ نہیں منگن دیتا تو سخی علی دا پتر ہیں حسن امیر دا پتر ہیں آج میں کچھ منگا خالی تنولے سے بھئی ہر ماں پتر کو بڑے نالا نال پلین دی اے حسین دی قبر ہے اندہ تو بڑی قسم ہی کوئی نہیں اپنی طرفوں بنا کے پڑھا میں 12ویں دا مجرم صحیح سن کے ہے نہ کرے سے آئی دے دین دی قسم میں ہاں لکھ سی میں آکے ہر ماں پتر کو ناد نال پلین دی ہے پر علماء دے سر تے قرآن رکھ کے میری گل دی تصدیق کر آگھنے این ماں پتر کو ایڈے ناد نال پالا علماء لکھ دین جو اپنی 13 سالاں دی زندگی کداں قاسم اپنے ہتھاں نال نوالا بھی نہ کھا پھر اے پتر کو کھویندی بھی اپنے ہتھاں نال وقت مجبور کیتا ہے دنیا دی کوئی شے نہ منگ دی یو کجھاں میرے نال ہونے وعدہ کر حالے اکبر ماں کل ہوئے تیڑی لاشا میں پہلے آقا احمد نے والا ذاکر نہ توڑے مزاجاں چ پڑھنے جتنا توڑے مزاج برداشت کرے سے اکبر ماں کل تیڑی لاشا این پتری وہ گال کیتی میں کو کھیر بخش اے 17 ہیں نا میرے چاچے ہونا دیا جنہ اپنی زندگی دا آخری عرصی توڑے جو گلا رہے تے میں این ممبر تے آجالے دی فخر نہ لاکسا میری پوری ذاکری ہک پاسے میرے چاچے نیاز حسین شاہدہ ایو ہک لفظ ہک پاسے کیڑا بندہ جڑا یہ 70 تو بعد ماتم دا حق ادا نہ کرے میں کو کھیر بخش ماں دیئے اونلے بخشے سان جڑا لاش دیکھ سان چھڑا سا نکلے ثواب انہاں دی قبر تے پہنچے چاچے انہاں پڑھ دے رہاں دیں پہلے نال نال ستا پیا
وت تڑپ کے اٹھی کھڑے قدماں تے ہاتھ رکھ کے آدھا ہے کل خوش نصیب ماواں حسن جنہاں دے پتراں دیاں لاشاں کاظم آدھا ہے میں کو راج کے دیکھ میری لاش نہیں آونی میری گندھڑی بچ اے میارے تواری عزاداری دا اے حق بن دے قاسم دے دکھ سن کے رومن دا خوش نصیب ماما حسن بلاؤں نے بھئی جنہاں دے پتران دیاں لاشاں سن میری لاش نہیں آونی میری گنڈھڑی بج کے آسی انہیں تا حوصلہ دیکھ کربلا دی مادہ پتر تو دیکھ کے آدھی وقت گھبراندہ کیوں ہے کھیریوں ہے لے بکسے سے ہن ماں کو روندہ ڈٹھے سے کوئی 13 سال ہے زیادہ عمرہ نہیں اے بچہ 13 سالہ نہ ہو سی میں کو ذکر دی قسم ہے کول آ کے آدھے اماں جیڑی شے اللہ دی راحت قربان کرین دیئے ان دے واسطے روئندہ نہیں کیوں رون دیئے کوئی حیق کرے نہ کرے جیڑی جوان اولاد جنہاں دی ہے وہ ضرور حیق کریں اماں کیوں رون دی میری سائنہ دیئے تیری موت کو نہ رون دی تیرے بھی چھوڑے کو نہ رون دی اماں کیڑے درد کو رون دی پوتر دی لاندی ماس چم کے آدھی ہے رون دی واسطیاں حسرت ہائی کداں تو سیرے پاؤں تے پورا مجمع سن گنو جتنے اے بیٹھے ہو حسین این گال تو بعد رات دے اون آخری پاہریچ بھر جائی دی حسرت پوری کیتی حسین سیرے پاتے تو سنتا نال آوے جنہ میں محرم اتھا کیتا گواہی روایت چاہ آج بھی ساریاں رسمہ ہونی ہے تو سا مہندی بنے دے ہو اعتراض کریں دن اے میں کو پتہ ہے یہ سارا مجمع تقریباً ووار ہے نہیں تو میں دعا پیا منگنا جڑا نہیں گئے ایک دفعہ کربلا دا محرم دیکھیں گوئی دے میں رضوان بیرا آج بھی کربلا ساریاں رسمہ ہونی ہیں بابا جی ساری صرف مہندی تے اعتراض کریں دن انہاں گناہ گاہ رکھا نہ لے کھایا کربلا دے وچ آج بھی حسین دی بیوہ دھی دا ڈا جی بنے دن او ڈاج بنے دینے جیڑا شام غریبہ مسلمانہ ساڑ چھوڑا یہ 40 تک محرم دیر سے تو گھن کے 40 تک میں کو ڈساؤ کاشے مول نہیں گھننی پوندی دل چھسرت رکھ ہوا شہ سامنے اے سیدان تے میرا عقیدہ اے ہے امیر پیو دا پوتر اے پورے 40 دہاڑے قاسم دا ولیمہ ہوندا ہے جڑے وان کے کھان بلا ہوئے تو امیر پیو دا پتر ہے نا حسن کول کوئی وڈا امیر ہے تو میں کو دسا اندہ ولیمہ آج بھی جاری اے ولیمہ مکھنا نہیں نالے کربلا دے میدان حسین نے شادی کر کے ڈس ہے بالخصوص انہاں کو ڈس ہے جڑے بہانہ کریں دن دھی جوان ہوں دیئے تو شادی نہیں کریں دے پیسے دی کمی ہے پیسہ ہو سی تو شادی کرے سو حسین نے سارے بہانے دور کر کے آکھا ہے گھر وچ پانی نہ ہوئے دی جوان ہے تو ان دی شادی کر بس بھئی شادی یو کچھ ہی اس تو بعد اکبر اعلان دیتی اکبر لہ گیا جنہاں کو 17 یاد ان جو ماں پتر کل منگا کیا اکبر دی ماں اکبر دے جگر دا خون والن تے لے انہوں قاسم ماں دے خیمہ چاہے بابا پڑھدا رہندا انہوں آئے ماں انتے منہ کیتا ہے جڑی حدہ نال کھویں دی ہے پتر انہوں آئے ماں انتے منہ کیتا ہے انہوں آئے ماں انتے منہ کیتا ہے ہر پاسو قاسم مردہ ہے ماں رخ تبدیل کریں دی ہے جدہ ڈٹھس میڈو نہیں دے دھا
آسمان دو دیکھ کے آدھے میڈا اللہ شالا یتیم کوئی نہ بابا جی ماں ہر لفظ برداشت کریں دیئے پتر دے منہ چو نکلا یتیمی دا لفظ برداشت نہیں کریں دی کائیں بیوہ ماں دے سامنے ہوں دے پتر کو کوئی احساس تا نہیں آکھے کو کچھ نہ آکھا کرو اے یتیم میں ماں تڑے پویں دیئے بابا پڑھدا رہندا ہا جڑی اگے دے تھی نہیں نا ہن گالی چ بہی پا کے رخساراں تے بوسا دے کے آ دیئے تک کو کہیں آکھے تو یتیم تیرے کیتے بابا ہی میاں امڑی بھی میاں قاسم آدھے اماں تو جو میرے نال بلندی بھی نہیں پتر دو دیکھ کے آدھیا کیویں بولنا او دیکھ اکبر دی ماں اکبر دے جگر والا خون والا تے لئی بیٹھی ہے تو جینے تیڈو دیکھاں قاسم آدھے میں کو ڈسا کیڑے پاسے ونجاں تیڈو آواں تو نہیں ہلیندی اما میں کو تیڈی قسم ہے آج اکبر دی اذان تو بعد دا جیڑے ویلے دا میں چاچے دو وینا چاچا کانڈ کر کے روندے تے روک کے میں دورے کیا دے قاسم کیویں ٹوراں تیڈے ٹور ونجن نال میڈے دو نقصان تھی شریفاں کو دھیاں بہت پیاریاں ہونیاں پردیسی جو میری دھی اجڑ ویسی قاسم تیرے ٹرن نال میرے حسن دے گھر کو جندرا ویسی میری سین آدھی ہے قاسم اگر چاچے علی مجبوری یہی تا گھبرا نہیں میں کو ماں سڑے اندے من چاچے کو میڈو ساڑھ میں اجازت گھننے نہیں ہوں قاسم رسے چاچا اممہ یاد کیتا 100 سال کو لی پرانا بند جڑے تو ارے بزرگ بیٹھے انہاں دے بزرگی سن گئے تے خون دی قلم نہ لکھا ہویا بند شاہ فرمایا میرا قاسم بچڑا شالا تو تاں جیویں جگتے چاچا تیڈا جیندہ ودائے ہون تائیں بچڑے دی تگتے فرمائندن تو جو موت دو ویندے میں کو ویر حسن آیاد ویندے جڑا دید پوندی تیڈی پگتے کیویں اجازت تے کو موت دی دیواں تیری ماں دے آکھے ہن پوچھو سید آدھا جڑا چاچے اے گال کیتی قاسم دی کی حالت ٹکراں ودا مرندے دعا ودا منگدے میں ڈالا زمین پھٹ ونے میں ہونے مر ونے گوئی دیوائے بھئی جھولیاں ذکر سونا نہ لے ہو ذاکرین علماء میں پڑھ دیں جو ماں ایک طویل بدایا اے بابے دا لکھا ہوئی اوکھے ویلے حرکت کرے سی تیری مدد کرے سی ہون توڑے تے گاہل مگئی اندے کو لوکھا ویلا ہو سکتا جوانو سر چو ہو سکتا قاسم حرکت طویل کیتی قاسم کھولا او خون نہ لکھا ہویا امام حسن دا امام حسین دے نام خط دا انہیں 17 دیمہ مجلس پڑھ چھوڑے سا اگر سمجھ آگئی تا گھپڑن دی لوڑی نہیں قاسم دی دید پئی اگے روندہ ودا پیو دا خط اکھیں تے لا کے ابالے قدم چاہ کے چاچے دے کو لا کے آدھے چاچا ہون تے کوئی اجازت دیونی پوسی سا کڑی بیٹھے میں صاحب دا پہلا لفظ حسین آدھے ماں کل وڈی سفارش گننے قاسم خط ودا کے آدھے وڈے بھرا دا خط تھی حسین تلیاں ٹیک کے مٹی تو اٹھا قاسم دے گالی چ وہیں پا کے آدھے ہک بے کول جو ابالے ہو تو آدیاں لاشاں میں چیساں تے میڈی لاش امیر ہے جندے منہ چوہیلی نہیں فرمینن میری تا حسرت دے کوئی میڈا ہوئے جڑا میری لاش میری بہن دے خیمہ چ گنونے وقت فرمینن بھیرا دا خط میں کو دے قاسم خط دیتا حسین اکھاں نہ لایا پڑھے اس تا پہلے لکھا ہویا حسین تو دے دھاویں عرب دے وڈے امیر اے دیکھنانے ہیں حسن امیر کتنے زمانے کو اپنی امیری والے دساں آجنا قاسم کو پرنامہ ہون میری حسرت تو پوری کریں ایکو بنرا بناویں این دھرتی دے ہر عددار دے منہ چو ہے سننا چاہنا نا لکھا ہویا ہا بھاویں ہک لاوے دا ہو دو جی 70 تے میرا ویر
اکبر دی جاگیر ایک قبر دی جھا لے ہر پڑھان والے دا کوئی نہ کوئی لفظ ہوندا ہے وہ لفظ پننا ہویا ہوندا ہے اے لفظ میں پننا ہوئے تو میں دیکھاں این دھرتی دا کیڑا بندہ ہے جڑا این لفظ تے ماتم دا حق ادا نہیں کریندا ہاتھی ضرور دیکھ ساں جڑے اللہ بنائے بھی صرف ماتم واسطے ان میری ذاکری دا اوکھا لفظ پہلی 70 بنرا بناویں دوجی 70 اکبر دی جاگیر اچ قبر دی جھا دیویں تریجیو دیاں 70 حسین 7 دفعہ بیٹھے وقت اٹھے لکھا ہویا امیدہ کربلا دا غریب اگر اکبر دی جاگیر اچ جھا گھٹ ہوئی تو گھبراویں نہیں میرا بچڑا کٹھا تھی کیسا حسنات ہے بس اتنی جھا دیویں ماں ہکا گنڈڑی رکھ کے شام توڑو فرمائدن قاسم ایڈیاں وڈیاں سفارشاں میں نہ چاہتا جو تک موت دو ٹوراں پر ایڈیاں وڈیاں سفارشاں گھنائیں وانج ماں کو آگ تک تیار کرے گھوڑے تے سوار میں آپ کرے سا ماں دے خیمہ چاہے اماں اجازت مل گئی ہے گرمی چبائے کرونے آلے حوصلہ دیکھو کربلا دی مادہ میری سینہ دی وقت میں دو کیوں ہیں اکبر دو کیوں نہیں گیا حق ادا کر چھوڑا ہے بھئی حق ادا کر چھوڑا بی بی آدھی میں دو کیوں ہیں میں تا دودھی بخشی بیٹھی ہیں قاسم آدھے اماں چاچے حکم نال بھیجے میں کو آکھس ماں کو آکھ تک تیار کرے بی بی آدھی ہے جن تک بھیجے میں کو ماں سدیں دے تو نے سمجھا میں امام دراز سمجھ گئیاں چاچے ہی واسطے بھیجے میں کو 10 15 کول حق مار بخشوائی قاسم آدھے کیویں بخشوا میں کو شرم دیئے میں اپنے مزاج تو ہٹ کے توڑے مزاج دی ذاکری پیا کرے اما رات دی پرنی اندے کل موت دی اجازت کی میں گلنا بی بی آدھیا گھبران دا کیوں ہے سخی پیو دی دھی میں نال ویندی ہوں میں تک کوئی اجازت گھننے نہیں ہوں پتر کو نال ایس جڑے دھیاں لے بیٹھے ہو خیمہ روسی چاہ کے ڈٹھائیس اکبر دی بھین مٹی تے بیٹھی وال کھولی بیٹھی ہے ساری خاک روا کے وین بیٹھی کریں دیئے اکبر تو سیرے پاویا آدھی بیٹھی اکبر آج تینے بچڑے ہوئے نا میں چاہ کے کھڑا وہاں کوشش کرو توڑ تک ہی کو دیا میارو میری سائنہ دیئے قاسم رکوان اندہ جوان بھرا اکو بھرا دی شادی دی اثرہ تئی تیرے حداں تے مہندی لگی ہوئی پہلے ویندیاں اکو بھرا دی مکان دیندیاں جڑا وین ودھن ود لگا ماں کے منت پئی کریں دیاں سامنے نہ ان دی کانڈ پچھو کھڑی قاسم رک گئے ماں خیمہ دے اندر رہی دوئے بھئی حسین دی دید گالیج پاتی ہیں سار تے بوسا لے کے آدھیا دکھیا توادے اکبر دے وڈے ارمان
حسین دی دیا دیا چاچی تو نشا جیڑی بھین دا اکبر دیا بھرا مار ونے اندہ جیوان تک کوڑ ہوندہ ہے میری سینہ دیا میری دی منے نہیں تو آدھا بڑا نقصان ہوئے ڈاڑے سونے وستے آوے ہون اجڑ گئے آئی واسطیاں تو ہیں حسین نے سخی پیوں دی دی اگر ای اجڑے ویلے تجھے تے کوئی سوالی سوال کرے خالی تنولے دیں نا چاچی لاکھ اکبر ٹر ونین کدا خالی نولے زامری سینہ دیا وقت میں دو دیکھ میں پنڑائی بیٹھی ہے بی بی آدیا میں دو دیکھ میں سوالن بڑھ کے آئی بیٹھی ہے حسین دی دیا دیا نا چاچی سوال ناک میرا بابی تک ماں سدیں حکم کر کیا منگنی ہے حسین دی دیا دیا کیا منگنی ہے میری سینہ دیا میری منیں دی ایک دفعہ پچھان دے جڑے دیا لے بیٹھے حسین دی دی ڈٹھے وارس روندہ کھڑ قدمات آدرہ کیا دیا چاچی پتر کل پوچھ دے لٹی میں روندہ کیوں ہے تیدہ جی میں دل آکھے تمہیں سنے بی بی آدیا لٹی میں ایکو آکھے روندہ کیوں ہے میری سینہ دیے حق مار بخشماون حسین دی دیا دیا بخشی بیٹھی موت دی اجازت گھنن چاچی اپنی زندگی دی لوڑ نہیں دیتی بیٹھی بیا کوئی حکم نہ میری دی ہڈو کرنا اٹھ کے ونجن لگی حسین دی دی حد کو قابو کیتا ہے نہ چاچی اپنے پتر کو آکھ اپنی اڈو منویاں نے سیکھ میڈی منویں میری سینہ دیا کیڑی منویں دیئے بی بی آدیا میڈی منویں دیئے وقت بچڑا تو میڈو سادے میڈا میں دیا ہاتھ بچڑے دے ہاتھی چڑے اپنے بچڑے کو آکھ میں کوئی رستہ دکھائی ونے او جے دانا پھیکا رہے ونے او جے دانا ساور دیوارہ روین تو توت بھی عددار ہے بس وہی ویرن 4 منٹ بکائے مجلس کا میں نے اسے دیو گے پربانیاں دی حسرت حکمت ملوین انہوں علماء لکھ دین پیران تیرا کعبہ حسین گنڈ لکھ چاہ کے سوار کیتا اندے کو زیادہ قریب نہ کر سنگا بیٹھا تا قاسم اشارہ اے نہ سمجھے سن تا کون سمجھے سی میدانی چاہے وقت پھول بن گئے تقسیم ہو گئے کربلا دے جتنے بھی شہید غلط پڑھا میں بارہویں دا مجرم صحیح سن کے ہے نہ کرے سے آج دے دین دی قسم ہاں لکس جتنے شہید کوئی سجے لتھا ہے کوئی کھبے لتھا ہے اے جندہ اللہ میں اے ای لتھا ہے بیا کوئی سجے لتھا ہے کوئی کھبے لتھا ہے میں آکا کوئی سجے لتھا ہے کوئی کھبے لتھا ہے ایک کو حسان دا یتیم ہے جڑا گھوڑے تو آدھی لتھا ہے آدھی لتھا ہے پاوے سجے کھبے لتھا ہے حیال نے آیا اتے گھوڑے بھجاون لگ
بس بھائی ختم. ہاتھ جاؤ ایک دفعہ دعا منگی کر. یہ آخری دعا تہی کوئیں. دعا منگی کر کہیں دے پتر اجڑین شالا کہیں دیا دیا نہ اجڑ. سیادہ میری دھی کو گھنو مکان دیوارے سیا کے مکان جھل گئی. فضا دیا جڑا میں سڑن گیا تا خیمہ چو ہاتھ ودی تیڑا پتھر دا دل کن کر. فضا دیا بابا پیا سڑن آدیا میں پالے میں کڑسا لاشا دوین کیویں کری. میں بابے کو آکو بہر ونی میں وارث دی لاش دیاں دیاں جڑے دھیاں لے بیٹھے حسین بہر گئے. پنری وارث دی لاش دی آئی ٹکڑا تو دیکھ کے آدھیے اٹھی جاگ ویسیریاں والے کوئی خیر دی خبر سناوی ہاں. کرو ماتم سینہ دکھی تب شک نہ کریں. اگر ہی میں روانہ آوی میں صدر سمجھا کے پڑھتا. بھائی جان آج بھی دیکھو بابا جی دنیا اندر رواج جن دی شادی کو 30 سال دار سگزر گئے ان دے گھر ون کے دیکھو شادی آلہ سیرہ موجود پتنا کو دسیں دے اے سیرہ میں پاتا گانا موجود پتھر دا دلائی تنروں میں ہکرات دی پرنی ایڈی اجڑ گئی ہے. ٹکڑا جو دیکھ کے آدیا تیڑے سیرے خاکی چرال گئے تونے گانا واپس لاؤ. آخری وین اے دیوار پردے دا ہے تمام اندر مستورات امیران دیاں دھیاں غریبان دیاں دھیاں گھروں ٹورین بھاویں امیر پکی جا مردان آلے ہون پتہ نہیں لگدا کیڑی امیر مٹی تو جو بیٹھیاں نہیں پتہ لگدا کیڑی غریب. 4 دفعہ حسین دی دھی سدے قاسم جواب نہیں دیتا. ہن ٹکڑا دا دے کے آدیا نہیں جب لے دا تو امیر دا